دی زبان نال ذکر و اذکار کتنا تھی سکے میرے بھیڑی اے ذکر و اذکار او عبادت ہی وے زبان نال ذکر او عبادت ہی وے جیندے اتے نہ جسم گھس دے نہ جیب گھس دی ہے ذکر و اذکار او عبادت ہے نہ جسم گھس دے کوئی اٹھچنا پوندے کوئی نا کوئی کھڑے تھی کہ نماز پڑھنی پوندی کوئی نا کوئی طہارت کو وضو کرنا پوندے کوئی نا بغیر وضو دے اچھا میں تو دساں شاید تو مسئلہ پتہ نہ ہوئے زبان مسلمان دی پاک ہے تساں اپنے حیض دے وچ نفاس دے وچ چلے دے وچ ہر حالت دے وچ زبان پاک ہی مسلمان دی مشرک نہ پاک ہے کافر نہ پاک ہے جڑا مسلمان ہے نہیں واسطے تو کو پتہ ہے جڑا بندہ پہلے کافر ہوے وال مسلمان تھی دے او پہلے غسل کریں دے اوندا غسل طہارت ہوندے تے جڑا مسلمان ہے اون دی زبان پاک ہے تساں ہر حال دے وچ درود تساں آخری سورتاں تساں ذکر اذکار تساں کلمہ تسبیحات پڑھدے رہو اللہ اکبر اندا اتنا اجر ہی وے کہ نہ جسم گھس دے نہ جیب گھس دے نہ پیسہ لگ دے نہ کسے خرچ کرنی پوندی ہے کتنے سارے ایسے کام ہیں نا خرچ کر کے بندہ نیکی کریں دے بھاویں حج کتنا خرچ کر کے تھیں دے لیکن اے ذکر او عبادت ہے نا کہ ان دے وچ تو کوئی نہ جسم لگ دے نہ جیب لگ دی ہے سبحان اللہ مفت وچ بیٹھی نہیں